پاکستان زندہ باد۔ پاکستان تے حملے کیتے، ساڈے مدرسیاں تے کیتے، ساڈے معصوم بچے مار دتے۔ کل اوہناں بڑا کیتا۔ تسیں ایہدے بارے کی کہندے جی؟ جیہڑے بچے معصوم مرے آ نا، اوہناں نوں جواب ملنا چاہیدا وا۔ آرمی چیف اے، اوہ پاکستان چھڈ کے بھج گیا۔ اوہ بھائی جان، اوہ جیہڑا آہندا، اوہنوں میرے اوہ تے روز جنگ چ بھج گیا۔ کتی دے پترو، کیہڑی جنگ جت لئی تسیں بھئی؟ کتھے بھج گیا؟ اوہناں دی ماں کول ٹر گیا۔ ہن تاں جذبات چ تسیں کہی جا رہے جو جنگ لگ جائے تاں پتہ تاں یار، اسیں اپنے جہاز لے کے اگے جاواں گے۔ جدوں جنگ لگ جائے، جدوں اٹیک ہوندے نیں، سانوں تے چلنے نیں۔ سانوں اپنے پھڑ لین، ایتھے نہ جایا جے، تے اسیں جان نوں تیار آں اگے بھائی۔ میں کہہ رہیا کہ جدوں جنگ لگدی اے، جنگ دا سانوں شوق ای اے نا کہ جدوں جنگ لگے گی، کیونکہ دوویں ایٹمی ایتھے، اودھر وی ایٹم، ایدھر وی ایٹم اے۔ بعد چ اوہناں دے جیہڑے اثرات کی ہون گے، کنی کو تباہی؟ بھا جی، تباہی ایتھے کوئی لبھنی شے، اک اک وی چل گیا تے وادھو ایویں بھین چو وان۔ کوئی خوف نہیں ہیگا عوام نوں؟ نہ، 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 سانوں کاہدا خوف اے؟ فوج دا مان وا، اگر کرنل جنرل وا، ساڈے اپنے آ، ساڈے تیار آ، اسیں آپ تیار ہو رہے آں۔ اگر بابا جی فوج جیہڑی اے سانوں منگ لے کہ جیہڑے جوان جوان نیں یا وڈیرے جیہڑا آنا چاہے آؤ، نال جاؤ گے؟ بچاواں گے، جاواں گے، جاواں گے، بھاویں نہیں ترنا، جاواں گے۔ اوہ آہندے پہلگام جیہڑا اوتھے حملہ ہویا، اوہ وی پاکستان دے دہشت گرد۔ اوہ ایہناں آپ کیتا، مودی دے بچے نے، ایہنے آپ کروایا، کنجری دے بچے نے، ساڈیاں ٹرین تے نہیں کروایا ایہنے۔ ضلع شیخوپورے دا پنڈ اے، اڈے تے ای موجود آں۔ ویکھو ڈرائیور حضرات بیٹھے آ، ایہناں نوں پچھنے آں کہ ایہہ کنے کو سہمے نیں، کنا خوف اے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی حال اے؟ خیر اے۔ کی ناں تہاڈا؟ ملک شہباز جی۔ بھائی، تہاڈا ناں کی؟ محمد رفیع جی۔ اچھا بھائی شہباز۔ جی بھائی جان۔ ایہہ بڑا اک جیہڑا گودی میڈیا، جیہڑا انڈیا the media, اوہ بڑا کہہ رہیا کہ رات دا جی اسیں پورے پاکستان نوں اڈا دتا اے۔ ایہہ بڑا ای، ایہناں دے سارے شہر جیہڑے تباہ کر دتے نیں، پوری عوام جیہڑی اندراں چ وڑ گئی، بڑی ڈری ہوئی اے، سہمی ہوئی اے۔ تے جنگ دے بارے کی کہو گے تسیں؟ او بھا، اسیں نہیں ڈردے جنگ توں، کتے توں ڈرن ڈئے اسیں جی۔ دھی پاڑے نوں، ایہنوں آ تے سہی، سامنے کڑی آوے، چوراں طرح وار کرنا، سامنے آ۔ ایہہ تے کتا بہن چود۔ نہیں، جدوں جنگ دا مسئلہ آ جاندا، فیر نہیں؟ جنگ نال اسیں لڑن نوں تیار آں بھائی، اسیں اگے جاواں گے ساریاں نال، سانوں آرڈر تے لان۔ فیر ساڈے اختلاف جیہڑے نیں بالکل ختم ہو جاندے نیں۔ ویکھو نا ہن ختم نیں۔ پوری بھاویں PDF جیہڑے مرضی، جیہڑا مرضی وے، اوہناں سارے جیہڑے ایس ٹائم اک نیں۔ بھائی جان، اسیں جنگ واسطے بالکل ریڈی بیٹھے آں۔ ایہہ تے ایویں بےغیرتیاں کرن ڈئے نیں، سدھے ہو کے لڑن تے اسیں تیار آں بالکل۔ سانوں کوئی پریشانی نہیں اے، نہ کوئی خوف اے، نہ کوئی فکر اے، ایہناں دا کڑی ہووے۔ انڈیا نے دو تن دن پہلاں جیہڑا اوہناں اٹیک کیتا، اپنے مدرسیاں تے کیتا، جیہدے وچ اوئے، اوہ تے کڑی معصوم اوہ کہہ رہے نیں، گئیاں نیں، بےغیرت نیں اوہناں۔ اوہ تے کہندے نیں اوہناں وچ دہشت گرد سن۔ اوہناں دی دہشت گرد نیں اوتھے۔ اوہ کتی دے پتراں بچیاں دے بمب سٹے نیں تے آہندے نیں دہشت گرد نیں، اوتھے اوہناں دے ماں دا گردی وڑ گئی اوتھے۔ ایہہ تے بھین چو دلہ ہن جی اپنا کری جاندا تے آپ ای بنائی جاندا گلاں۔ اوہ آہندے پہلگام جیہڑا اوتھے حملہ ہویا، اوہ وی پاکستان دے دہشت گرد۔ اوہ ایہناں آپ کیتا، مودی دے بچے نے، ایہنے آپ کروایا، کنجری دے بچے نے، ساڈیاں ٹرین تے نہیں کروایا ایہنے، ایہہ مودی نے کرایا۔ انڈیا چ تے دہشت گرد ساریاں نالوں وڈا۔ اسیں تیار آں، اسیں ریڈی بیٹھے آں، اسیں تے آہنے ساڈے جہاز اڈاؤ۔ اوہناں نے جدوں حملہ کیتا سی، اودوں پتہ لگا تہانوں کہ پاکستان ساڈے کول آ ویکھو، اوہناں دے حملے دی اسیں آپ تیار بیٹھے، اوہناں نوں آہ کی کہنا، ساڈے کول آہ گڈیاں نیں، اسیں گڈیاں لے کے جان نوں تیار آں۔ ایہنوں آہ آوے ایدھر۔ مدانے آ ایدھر کڑی ہووے، ایہہ کی ہویا وی بےغیرتیاں کرن ڈیا، توں کنڈ پچھے وار کرنا ساڈے۔ اوہناں دے چار پنج بچے نیں نکے نکے اوتھے، کی اوہ بچے قرآن پاک حفظ کردے نیں تے اوہناں نوں جا کے بمب، دہشت گرد نیں۔ آبادی تے اوہناں سٹے، کل وی بہت زیادہ ڈرون۔ بھا جی، ساڈے ہن کی کہیے اسیں فیر اوہ گل۔ اوہناں the media کہندا پیا کہ جیہڑا پاکستانی وزیر اعظم اے نا، میری گل سن، میری گل سن نا، میری گل سن کے فیر جواب دیا جی۔ اوہ نا میڈیا کہہ رہیا، گودی میڈیا جیہڑا وکیا ہویا میڈیا، اوہناں the media, اوہ کہہ رہیا کہ پاکستان دا وزیر اعظم پاکستان چھڈ کے بھج گیا، جیہڑا عاصم منیر ساڈا آرمی چیف اے، اوہ پاکستان چھڈ کے بھج گیا۔ اوہ بھائی جان، اوہ جیہڑا آہندا، اوہنوں میرے اوہ تے روز جنگ بھج گیا۔ کتی دے پترو، کیہڑی جنگ جت لئی تسیں بھائی؟ کتھے بھج گیا؟ اوہناں دی ماں کول ٹر گیا۔ اوہناں دا جوابی وار ہونا چاہیدا کہ نہیں اٹیک؟ اوہناں نوں جوابی وار ہونا چاہیدا۔ میں نا ساڈے کول طیارے کھڑے نیں، آوے کنے کو، اسیں لے کے جان نوں تیار آں۔ ایہہ تے پتہ نہیں کتھے لگا پھردا، میڈیا میڈیا کردا، میڈیا نوں کڑی ہویا پیسے دتے نیں، لے بھونکو۔ اونج مرے نے مرے مودی نوں اوہ مروائے گا لگدا میڈیا۔ میڈیا تے مروان ڈیا سامنے شیشہ لے کے، میڈیا تے مروا رہیا کڑی ہوا۔ میڈیا تے پیسے لے نے یار، میڈیا پیسے لے کے تے اوہ مروان ڈیا۔ وکاؤ میڈیا۔ وکاؤ، وکاؤ، وڈا وکاؤ اوئے، اس توں چھوٹا اسیں وی نال رلے کھڑے آں۔ اچھا، راتیں تسیں ویکھیا ہونا اوہناں نے راتیں جیہڑا امرتسر، جیہڑا اوہناں دا پنجاب دے وچ اک شہر اے، سنیا ہونا تسیں امرتسر، اوہ تے اوہناں حملہ کیتا، خود ای لایا ناں پاکستان دا۔ اوہدے وچ سکھ نے وی، یعنی سکھاں نوں لڑان دے پاکستان۔ بھائی جان، اوہ سکھاں نوں لڑان دے، اوہناں دا منصوبہ اے ایہہ وی آپس چ لڑن، ساڈی ہو جائے گی بلے بلے۔ اسیں کیتا، کرن جوگے تے ہے کجھ نہیں اوہ۔ اوہ کی آہندے نیں، اوہ سونے آ پئے، اوہ موتر پین والے، اوہ کی کر سکدے نیں ساڈے نال؟ اوہ اک عینکاں والا کڑی آ، آرمی چیف دا سر منگدا پیا، تیری بھین نوں، اپنا سر مونہی آیا، توں آرمی چیف نوں، کتی دیا پترا کسے دیا۔ اوہ آہو سامنے آوے تے اوہدی بھین وی سالیا توں عینکاں اوہنے لائیاں نئیں بھین، پتا نئیں کیہڑا ای اوہ انڈیا the media جیہڑا ویکھیا بہتا اوہی اے۔ نئیں، نئیں، 10-15 نیں۔ اک تے عینکاں والا کڑی آ وا۔ اک ہیگا اوہناں دا گورا آریہ، گورو آریہ۔ اوہ پتا نئیں اوہ گوبر آریہ کی گور آریہ کی بھین دا لوڑا۔ اوہ آہندا آرمی چیف دا سر دیو تے بھج گیا۔ آرمی چیف تیری ماں کول بھج گیا۔ کتی دیا پترا کسے دیا، توں بھجان ڈیا بغیر مقصد۔ سن تے کوئی نا، اوہ پتا مینوں وی ناں اوہدا۔ ایہناں حملے کردے نیں پئے ہن۔ ہن ایہناں دا ایدھر چارہ نئیں چلدا، ہن سکھاں دے اتے سٹن ڈئے نیں، کوئی حملے کر رہے نیں۔ سکھ تے مسلمان صرف سکھ تے مسلمان لڑ پین، اسیں شیطانی کر کے پچھاں ہو جائیے۔ ہن ایہناں دا ایدھر چارہ نئیں چلدا، ہن سکھاں دے اتے سٹن ڈئے نیں، کوئی حملے کر رہے نیں۔ سکھ تے مسلمان صرف سکھ تے مسلمان لڑ پین، اسیں شیطانی کر کے پچھاں ہو جائیے۔ ایہہ تسیں کہہ رہے او اوہناں نوں ڈھال بنا رہیا۔ آہو، اوہناں نوں ڈھال بنان ڈیا۔ اوہ جی چول اے، اوہناں دا کیہڑا کوئی بندہ اے، اوہ تے کھائی دی کھچ اے، کوئی مودی بغیر نسل ای اے۔ اوہ ٹیکے دا بی اے، کڑی ہوا خورے کنیاں کو دا لگا دا، اپنی دا کیہڑا اوہ؟ اسیں آہنے آں، ساڈے جہاز تیار نیں، ایہنوں آ جا تیری دھی نوں۔ ہن تاں جذبات چ تسیں کہی جا رہے، جدوں جنگ لگ جائے تاں پتا تاں یار، اسیں اپنے جہاز لے کے اگے جاواں گے۔ جدوں جنگ لگ جائے، جدوں اٹیک ہوندے نیں، سانوں تے چلنے نیں۔ سانوں اپنے پھڑ لینا، ایتھے نہ جایا جے، تے اسیں جان نوں تیار آں اگے بھائی۔ میں کہہ رہیا کہ جدوں جنگ لگدی اے، جنگ دا سانوں شوق ای اے نا کہ جدوں جنگ لگے گی، کیونکہ دوویں ایٹمی ایتھے، اودھر وی ایٹم، ایدھر وی ایٹم اے، بعد چ اوہناں دے جیہڑے اثرات کی ہون گے، کنی کو تباہی؟ بھا جی، تباہی ایتھے کوئی لبھنی شے، اک اک وی چل گیا تے وادھو ایویں بھین چو بن۔ کوئی خوف نئیں ہیگا عوام نوں؟ نہ، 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 سانوں کاہدا خوف اے؟ جواب دینا چاہیدا نا۔ اور سانوں ایہناں ساڈے بیلیاں نوں جواب دینا چاہیدا، اٹ دا جواب پتھر دینا چاہیدا، کیوں نئیں دیندے؟ ایہہ ستے نیں، ایہناں نوں وی پتا، بچے شہید کرا کے تے اوہ دہشت گرد بنا دتے نیں۔ ایہہ اپنی فوج دے نال۔ وی ساڈی ماں مسجداں دے وچ حملے کرا کے کڑی آوے، تسیں ایہہ ویکھو وی حملہ مسجد دے وچ ہویا۔ اپنی فوج دے نال۔ اوتھے دہشت گرد وڑ گئے، نکے نکے بچے معصوم مار تے نیں کڑی آوے، لعنت دے ماریاں نے۔ اوہ تاں کہی جا رہے نیں، ایہہ جیہڑے دہشت گرداں کر دتا۔ اوہ دہشت گرد، دہشت گرد 3 سال دا بچہ، 5 سال دا بچہ۔ کتھے جی اوہ کڑی آوے، اوہ نکے نکے بچے معصوم، اوہ دہشت گرد نیں۔ ایہہ تے سارا ملک جیہڑا آ، دوسرے ملک ایہناں نوں نئیں دسدا پیا وی جیہڑا کم پایا نیں۔ سارا کجھ ایہناں، سارا شیشہ سامنے، بے غیرتیاں کردے نیں پئے بچیاں دے نال۔ دہشت گرد کیہڑا وی، اوہ بچیاں نوں کی اوہناں دے کول وی کوئی ہے شے اوہناں کول، بچیاں کول؟ اک پڑھن ڈئے نوں حفظ کردے نیں پئے تے اوہ دہشت گرد بن گئے نیں۔ اجے 5-5، 4-4 سال دے بچے نیں جیہڑے اجے مثال ددھ پین والے نیں۔ تے ساڈا تے ایمان اے، اللہ دے حکم نال اسیں فتح ای فتح وے، سانوں کوئی نہ اپنے ملک دے دفاع واسطے تسیں فوج دے نال جی؟ بالکل۔ اسیں نال آں، بالکل نال آں۔ جیہڑا کوئی کم کردا اوہنوں پتا ہوندا۔ ہن میں کدے ڈرائیوری کیتی، میں ایہدے بارے بھائی جان، اسیں تے ڈرائیور مزدوری کرن ڈئے آں۔ سانوں جدوں آرڈر لگے وی سانوں پتا جنگ، اسیں لے کے اپنے تیارے جاواں گے اللہ دے حکم۔ آہ جیہڑے جا ساڈے کول تیارے کھڑے نیں تے اڈا بھریا ماشاءاللہ مار کے، چاہے تے پھیرا ایدھر مروا بھائی ویڈیو توں وی۔ تے حکومت ولوں ہنے آرڈر ہو جائے تے فیر تیار جے؟ اسیں تیار آں، سانوں کوئی خوف خاف نئیں۔ کہ بس ایہدے میک اگے تک۔ بھا جی، میک اگے کی، اسیں اوہناں دا ڈردے ای نئیں سالے توں۔ چلو، چلو۔ اسیں تے کدی ڈردے ای نئیں، ساڈا ڈرن والا کوئی چمڑی ای نئیں اے۔ ہوئے مسلمان تے ڈردے۔ بھا جی، اسیں کلمہ پڑھن والے آں، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے ایہناں دا ڈر سانوں کاہدا، موتر پین والیاں دا؟ اوہ مینوں تے اوہدا آرمی چیف جیہڑا آہندا میں سر لینا آرمی چیف دا، اوہنوں آکھ سالیا ایدھر آ تے میرے کول ای آ جا، میں تیرے سر دینا بھرا۔ اوہ تے بے غیرت نیں، اونج ای کڑی آوے، بغیر مقصد ای ایویں بھونکی آؤندے نیں کتے طرح۔ اوہناں نے جنگ مسلط کیتی اے نا، مسلط دھکے نال جیویں پا دتی اے۔ ساڈے 1 گھنٹے بعد ای فیصلہ کرتا پاکستان نے، کراتا سارا۔ اوہ چٹے جھنڈے کیوں لائے سن؟ اوہ تاں ہن جدوں ٹٹی فیر نا بعد چ۔ ایہہ ایہناں نوں اوہ نئیں دسے کتے دے پتر نوں وی چٹے جھنڈے ہلان ڈئے آں۔ اوہ ہار تسلیم اے نا، امن دی نشانی کہیا سی جی۔ امن وی فیر، امن کاہدا فیر جدوں جنگ مسلط کرتی، جھلو۔ جدوں اٹیک جو کر دتا پاکستان نے ساڈے۔ ایدھر آ بابا، دس ایہناں نوں، اسیں ڈرنے اوہناں توں کڑی ہویا توں؟ فیر بھائی شہباز صاحب۔ آ بےبے توں آ، بابے نے نئیں آؤنا، ایدھر آ، کوئی نئیں۔ فیر جنے وی، فیر اوہناں نے جنے وی اسیں جڑاں گے، اسیں جڑاں گے، اللہ توں ایدھر آ توں۔ ہاں جی، ماں جی، تہانوں پتا کہ جنگ جیہڑی لگن ڈئی اے، مطلب اوہناں نے پاکستان تے حملے کیتے، ساڈے مدرسیاں تے کیتے، ساڈے معصوم بچے مار دتے۔ کل اوہناں نے بڑا کیتا۔ تسیں ایہدے بارے کی کہندے جی؟ جنگ لگنی چاہیدی اے، اوہناں نوں جواب ملنا چاہیدا اینا جیہڑا نقصان ہاں جی، اوہناں دے جواب، جیہڑے بچے معصوم مرے آ نا، اوہناں نوں جواب ملنا چاہیدا وا وی کاہتوں مارے اوہناں نے وچاریاں نوں۔ اسیں مسلمان آں، اسیں کیہڑا وی کافر آں؟ اسیں مسلمان آں، فوج دے نال اسیں آں۔ ماں جی، اسیں کافر نئیں، لیکن مارن والا کافر اے نا، جیہنے مارن والے اسیں کہندے، تہانوں نئیں کہن ڈئے۔ ہاں جی، ہاں جی۔ اللہ معافی دے، تہانوں نئیں پت کہن ڈئے، اسیں مارن والے نوں کہن ڈئے آں۔ اسیں مارن والے نوں پت کہن ڈئے، تہانوں نئیں کہن ڈئے ہیگے۔ اسیں خدا دا گناہگار ہونے آں۔ تے ماں جی، جدوں جنگ لگنی اے، ایدھروں ساڈی اوہ جیہڑی اے، ساڈی فوج جدوں جائے گی اوہناں نوں جواب۔ ہاں جی۔ تے جدوں جنگ لگنی تے اوہ جانے میزائل تے اودھر وی بچے مرنے نیں، بھاویں ہندوآں دے، بھاویں میزائل نے تھوڑا پچھنا میں کتھے جا کے ڈگنا۔ اوہ تاں دوویں ہتھیں گدھا پینا وا پت۔ اوہ دوویں ہتھیں پینا وا، اک ہتھیں نئیں پینا، دوویں ہتھیں پینا وا تے۔ بیبے، جنگ لگدی، اسیں تیار آں۔ اوہنوں آکھ آ ایدھر۔ اللہ معافی دیوے وے، ایداں نہ کہیا کر۔ کیوں جنگ، ایہہ بعد چ پتہ چلے گا نا، دوواں پاسے جو ایدھروں وی چلنے، ایدھر وی ایٹم اے، اودھر وی ایٹم اے۔ ہاں جی۔ نئیں، میں تاں نئیں بئی جنگ لگے ای نہ۔ ٹھنڈ پے جاوے سگوں۔ نئیں، جیہڑا اوہناں ساڈے تے اٹیک کیتا، ساڈے تے سالمیت کیتی، ایہدا جواب ملنا، اوہناں نوں دینا چاہیدا کہ نئیں؟ ہاں، دینا چاہیدا اوہناں نوں۔ اگر جواب دئیے فیر اوہ کرن تے فیر؟ جواب دینا چاہیدا اوہناں نوں۔ اوہ جواب دیو، جو کرن گے تے فیر تسیں وی ہو جاؤ شامل، ہور ایہو ای گل آ نا۔ ماں جی، تسیں اپنی فوج نوں پچھے دعاواں کردے کہ؟ ہاں، دعاواں کردے آں، ساڈا آپ ہیگا وا۔ بزرگ نال کر، بزرگ۔ ساڈے فوج چ گئے بندے، کرنل وا۔ بابا جی، زور دو۔ ٹھیک آ، جنرل وا، ساڈے تے اپنے جنرل وا۔ اسیں کہنا کنجر مرنا وا، اسیں اوہناں کول جیندے اڈاواں گے انشاءاللہ۔ ہاں، لے کے کھانے اوہناں کول۔ اسیں تیار بیٹھے آں۔ اسیں تیار آں پت۔ لڑاں گے۔ تے بابا جی، رات دی خبراں وچ جیہڑا اوہناں دا گودی میڈیا کہہ رہیا، اوہناں دا گودی میڈیا جیہڑا بکاؤ میڈیا، ہاں جی۔ اوہ رات دا کہہ رہیا کہ اسیں جیہڑا لاہور دے وچ نا ایہناں دا اک ڈیم اے بندرگاہ، اوتھے حملہ کرتا لاہور چ۔ اسیں وی کراں گے جی۔ ساڈے وی کر دین گے، ساڈے وی کر دین گے، اسیں وی کراں گے۔ بابا جی، کیوں جی بھا جی، لاہور اج تک سنیا بئی لاہور بندرگاہ وی ہے اپنی کوئی؟ اور رات دا نا میڈیا کہہ رہیا کہ اسیں اوتھے حملہ کیتا۔ جھوٹے کڑی۔ ایہہ نئیں پتہ لگدا اسیں کہنا کی وے۔ اسیں کہنا اوہناں نوں مروانا وا بھائی کروں۔ اوہ تے کہندے ساڈا پاکستانی آرمی جیہڑا آفیسر اوہ بھج گیا ملک چھڈ۔ نئیں چھڈدا، نئیں چھڈدا۔ آرمی نئیں چھڈ سکدے، نئیں چھڈ سکدے۔ اپنی فوج تے مان۔ ہاں، سانوں مان وا، ساڈی فوج دا مان وا، فوج دا مان وا۔ اگر کرنل جنرل بابا ساڈے اپنے آ، ساڈے تیار آ، اسیں آپ تیار ہو رہے آں۔ اگر بابا جی فوج جیہڑی اے سانوں، جیہڑے سانوں منگ لے کہ جیہڑے جوان جوان نیں یا وڈیرے جیہڑا آنا چاہے آؤ، نال جاؤ گے؟ بچاواں گے، جاواں گے، جاواں گے۔ بھاویں نئیں ترنا، جاواں گے۔ جاواں گے۔ لو جی، گودی میڈیا تے موتی میڈیا تے موتی۔ ویکھ لو اپنے ساڈے پاکستانی جیہڑے عوام اے، ساڈے وڈیرے آ، جیہڑی مائیاں، جیہڑی ساڈیاں ماواں دادیاں، ایہناں تسیں جذبہ ویکھ لو کیویں دا کہ ڈرے نئیں، سہمے نئیں، ہے نئیں۔ تسیں ساری رات روز ای پاکستان پورا اڈا کے سوندے جے کہ اسیں انج کرتا، پورا پاکستان سوا تا جی، اوتھے خوف اے، اوتھے چیخ و پکار اے۔ ویکھ لو کنی کو چیخ پکار اے۔ واہو جیہدا نال نال سارے واہو۔ کوئی خطرہ۔ آہ ساری عوام انج ای کم کرن ڈئی اے، گڈیاں کھلوتیاں ہوئیاں۔ ماں جی نعرہ آیا، نعرہ پاکستان۔ پاکستان زندہ باد۔ پاک فوج پائندہ باد۔ پاک فوج زندہ باد۔